باضابطہ سورج دا تاج پہنانا ایہناں نوں۔ ہاں۔ ایہہ گڈیاں دے دو نمبر نیں، 8652 تے 7306۔ ایہہ گڈیاں کسے دے گھر دے، ایہہ پتہ نئیں، دو گڈیاں نیں۔ ہاں۔ ایہہ وی ہو سکدا۔ تے 8652 تے 7306، ایہہ گڈیاں the set, اوہ وی فیر سائیڈ تے کرنی پئی۔ ایتھے وڈی وڈی شخصیات بیٹھیاں نیں۔ حاجی فقیر حسن انصاری صاحب بیٹھے نیں، ایہہ 300 کتاباں دے مصنف نیں، ایہہ تہاڈے نال بیٹھے نیں۔ حاجی فقیر حسن انصاری فیض پوری صاحب، ایہہ 300 کتاباں دے مصنف نیں، 83 سال عمر ہے۔ ایہناں نوں موقع دیاں گے اس وقت۔ حافظ سجاد صاحب بیٹھے نیں۔ ایہہ حاجی فقیر حسن انصاری صاحب دی زیر پرستی پروگرام ہو رہیا ہے، تے اوہناں نوں میں دعوت دیاں گا کہ اپنے وچار بیان کرن۔ جی، ٹھیک ہے۔ حاجی فقیر حسن انصاری صاحب آ رہے سی تے میں کہیا گل کردا۔ میں ایہناں نوں اج پہلی واری دیکھ رہیا۔ تے رحیم یار خان دے وچ جیہڑا پنجابی دا کم شروع ہویا سی نا 1991 دے وچ، آپ ہوراں دا اوتھے وزٹ سی۔ اظہر انصاری اکیڈمی آپ اوتھے قائم کر کے آئے سی، جیہڑی اگلے سال پنجابی ادبی بیٹھک چ تبدیل ہوئی۔ اوہ میں اک واری ریکارڈ دیکھ رہیا سی تے فقیر حسن انصاری دا اوتھے ذکر سی۔ تے اوہ میں اج پہلی واری دیکھیا، یعنی کہ رحیم یار خان دے وچ جیہڑا اسی وی کم کر رہے آں اس وقت، اوہ اظہر انصاری اکیڈمی دی وجہ توں پنجابی ادبی بیٹھک بنی سی 1992 چ۔ آؤ سرکار۔ ایہہ حسنین بھٹی صاحب نوں تاج پوشی کرن گے نا۔ ہاں جی، سب توں اک پنڈاں دا رواج ہیگا جی، تاج پوشی تے آپ وی۔ ایہہ اعزاز والی گل اے۔ پنجاب دے پنڈاں چ حاجی فقیر حسن انصاری فیض پوری۔ اور میں دسنا چاہواں گا، دلدار پرویز بھٹی، عباس نجمی اور بہت وڈے وڈے جیہڑے پروگرام پنجابی اکٹھ فیض پور خرد دے وچ ہوئے نیں اور ہن وی جاری نیں۔ اور میں دوستاں نوں اکثر کہندا ہوندا کہ اپنے اثاثے نوں ضائع نہ کرو، ایہہ ساڈا اثاثہ۔ ایہناں واسطے تالیاں کرنیاں۔ اور حال ہی دے اندر ایہناں ویسے تاریخ وی لکھی اے پنجابی چ، اوہ وی موجود اے، راوی لہر چھاپ رہے نیں، تے ہن قرآن پاک دا پنجابی ترجمہ کر چکے نیں۔ ایوب صاحب دے واسطے وی، ایوب صاحب بیٹھے نیں۔ نکے نکے ہتھ نیں تے بٹ صاحب، تسی تشریف لے۔ بٹ صاحب، نصر بٹ صاحب۔ میرے ہتھ نیں نکے نکے۔ میں تہاڈا مداح تے عقیدت مند ہاں۔ تے اپنے مبارک ہتھاں نال ایہہ رکھ دیو۔ سبحان اللہ۔ مبارک ہتھ تہاڈے نیں بزرگو، لیکن میں نہیں ہتھ پانا نال، کوشش کرنے آں۔ بڑا کم کیتا جی تساں پنجابی دا۔ تے اک ایہہ تفسیر ہے میری، ایہہ نال۔ تے ہن ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے باقی فیر میں دس ایہہ ذرا ادھر۔ بڑی مہربانی۔ تے کتھے نیں ایوب صاحب؟ ایوب صاحب؟ تے چلو آ جاندے نیں، فیر کر لاں گے، تسی بولو نا۔ گل کرو نا۔ ٹھیک ہے جی۔ جلدی۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ایہہ دو چار شعر لکھے نیں جی جناب، بسم اللہ۔ صاحب ہوراں نے جی، اوہ میں دس دینا۔ ایہہ نظم دا عنوان ہے جی لجپال محمد حسنین۔ بسم اللہ۔ ذرا اک سیکنڈ۔ نہیں، نہیں، تسی فوٹو کھچ لو، اسی نال نال سناں گے۔ اچھا جی، فوٹو بنا لو، بعد سن۔ ہاں۔ جی، بسم اللہ سر۔ شعر ہے جی کہ حسنین بھٹی جی کر کمال دتے۔ واہ۔ حسنین بھٹی دی کر کمال دتی، پنجابی ادب دی شمع ایہناں بال دتی۔ ماشاءاللہ۔ خدمتگار اے پنجابی زبان دا اے، واقف پنجابی ادب دی کان دا اے۔ ماشاءاللہ۔ تے پایا وکھرا نور عرفان دا اے۔ بے شک۔ ماں بولی دی لج ایہناں پال دتی۔ واہ۔ حسنین بھٹی دی کر کمال دتی، پنجابی ادب دی شمع ایہناں بال دتی۔ واہ۔ پنجابی بولی دے نال پیار ایہنوں، پنجابی ادب دا کہن اعتبار ایہنوں، پنجابی شاعراں دی ڈاڈھی اے سار ایہنوں، کر پنجابی بولی مالو مال دتی، حسنین بھٹی دی کر کمال دتی۔ ماشاءاللہ۔ پنجابی ادب دی شمع ایہناں بال دتی۔ شعر اے جی کہ اج دوجی کتاب چھپ آ گئی اے، دانشمنداں دے ذہن تے چھا گئی اے، پڑھن والے دا ذہن چمکا گئی اے۔ ہمت کر حسنین وکھال دتی، حسنین پنجابی دی کر کمال دتی۔ آخری شعر ایہہ اے جی، دے رہیا اصغر فقیر دعاواں ایہنوں۔ جی۔ دے رہیا اصغر فقیر دعاواں ایہنوں، پیش کر رہیا اے وفاواں ایہنوں، اللہ نبی دیاں ہین عطاواں ایہنوں۔ ماشاءاللہ۔ ہمت ایہناں نوں ذوالجلال دتی، حسنین بھٹی دی کر کمال دتی، پنجابی ادب دی شمع ایہناں بال دتی۔ واہ۔ فقیر اصغر نے پا دھمال دتی۔ واہ۔ میں کمالاں ہی کردا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتھے جے میں نظم پیش کر دیاں تہانوں۔ بسم اللہ۔ تے اوہ ایوب صاحب نہیں آئے تے ایوب صاحب آ جاندے نیں، اوہ فیر دوبارہ ہو جائے گا۔ آئے، اوہناں دا فیر مال ایتھے ہی رکھ لے۔ جی، جی۔ تے ایہہ پیا جی۔ تے مدد صاحب۔ جی، جی۔ ٹھیک ہے۔ ایہہ ذرا آپ ہی پیش کر دیو۔ جی، ٹھیک ہے۔